لو جی، اک سوال دا جواب دیو۔ اچھا۔ اچھا جی۔ جتھے خواب ہوندا نا، ہاں جی۔ اوتھے اک ہور چیز وی ہوندی، دسو کیہڑی ہوندی؟ منجی۔ یس۔ منجی ہوندی؟ نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں، خواب تسی کنڈے سولی تے وی سو جاؤ، آ سکدا۔ منجی ضروری نہیں۔ سیانے نے کہیا، جتھے خواب اوتھے پیر۔ اوہ جتھے استاد جی، نیند۔ نیند؟ ہاں۔ جتھے خواب۔ نہیں، نہیں، اوہ تے نیند ہووے تے فیر خواب ہوندے آ۔ ایہہ جتھے خواب ہون، اوتھے اوہ ہوندی اے چیز۔ باسیاں۔ تشنگی۔ باسیاں؟ ہاں جی۔ نہیں، باسیاں خواب چ کتھے ہوندی؟ ہار گئے؟ ایویں ہار گئے؟ لکھ روپے دا سوال۔ ہار گئے استاد جی۔ ہار گئے؟ جتھے خواب اوتھے HBL۔ ارے واہ، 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 بجا تھوڑا جیہا۔ جہاں خواب وہاں HBL۔ واہ، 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 واہ۔ ذہین گرلز۔ ہاں۔ ذہین۔ ہویا، ہوئی یار۔ جہاں خواب وہاں ممتا۔ جہاں ڈالڈا وہاں HBL۔ ہاں۔ اچھی گل۔ اوئے ہوئے۔ استاد جی، میرا خواب بڑا وڈا۔ تسی 95 سال دے آ۔ تینوں ایداں دے ای خواب ہوندے؟ اوہ بچہ وا استاد جی، ایہدی ایکسیپٹ کرنا آپاں۔ استاد جی نوں وی بڈھا کری جاندے آ، چڑیلاں نوں نونہہ پالش لاؤن والیا۔ استاد جی، جینوئن میں اک پہاڑی علاقے چ پھرن ڈیا، اوتھے تسی 95 سال دے نا ڈنڈا پھڑ کے پھرن ڈئے۔ چلو۔ تے میں کہیا، استاد جی، تسی ایتھے کی کرن ڈئے آ؟ Tea time. Tea time the کی بنیا؟ ایہہ خواب نہیں اینوں۔ اینوں گل آئی۔ پچھلے شو والی گل کنٹینیو کر لئی۔ نہیں، کنٹینیو نہیں کیتی استاد جی، میں سچی مچی دیکھیا۔ یار، تینوں ایداں کوئی مسئلہ استاد جی توں؟ ایداں کوئی ٹینشن آ؟ تینوں کاہدا ڈر وا؟ پہاڑ چڑھے آ تسی 95 سال دی عمر چ۔ آہ لو۔ او فٹے مونہہ، توں کتے بزرگ کری جانا، دھوتی لا کے دینی توں۔ یار۔ اوہ استاد جی 95 سال چ وی پہاڑ چڑھ گئے، سجاد علی سدپارہ وا۔ یار، توں کون اے یار؟ استاد جی، میں تہاڈے مگر مگر، میں کہیا، استاد جی، ذرا اک منٹ مینوں وی لے لو۔ نہیں، نہیں، آ جا توں۔ ہاں جی۔ تے چڑھ گیا، اوہ ٹمنے تے چڑھ گیا، اینڈ۔ ٹمنے تے۔ اوہ اینڈ والا۔ پہاڑ دے ٹمنے تے۔ ہاں، نکر سرے تے، جیہنوں چنجھ کہندے آ۔ ہاں۔ ٹیلا۔ اینڈ والے پہاڑ تے چڑھ کے تسی نا تھلے، میں کافی تھلے رہ گیا سی۔ تسی مینوں آواز ماری، اوئے آ جا، تے اوہ پہاڑاں چ آواز آئی، اوہ آ جا۔ اوکے۔ ایہہ فیر بل بناؤن آیا۔ سواد دا خواب ہے تے سناؤ یار۔ استاد جی، خواب آوے فیر۔ ایہو جیہا ای۔ چل فیر سوں جا۔ پکا بھرواں۔ مینوں پہلے کوئی مینیو دکھا تیرے کول کیہڑے کیہڑے، میں آہ سنا دئیں۔ استاد جی، اک ریگستان دا۔ آہ لے، ریگستان چ میں بڈھا پھر رہیا جی۔ نہیں۔ ریگستان چ میں سوٹی پھڑی آ، میں سپیاں لبھ رہیا اوتھوں۔